معزز سامعین و حضرات، تسا حضرات دیکھ رہے ہو کہ میں طالب علم تو پہلا مولانا حافظ زین صدیقی صاحب اور دیگر سنافان رسول محبت بڑے انداز نعت خوانی کر رہے ہیں، تلاوت کر رہے سر۔ تلاوت والے کو بھی پتہ ہوتا ہے کہ میں اتنا رکوع پڑھنا ہے، اتنی آیت پڑھنی ہے، اس تو بعد وہ صدق اللہ العظیم کہہ جائے۔ نعت خواں حضرات کو بھی پتہ ہوتا ہے کہ کئیاں نے کاپی رکھی ہوتی ہے، کئیاں نے کاغذ سے لکھنا ہوتا ہے۔ آج چونکہ جدید دور ہے، آج کل انہوں نے موبائل چ پڑھنا شروع کر دیا۔ پتہ انہوں نے بھی ہوتا ہے میں ایک کلام پڑھنا ہے، دو کلام پڑھنا ہے، تین پڑھنا ہے۔ کوئی سنے نہ سنے، کوئی بولے نہ بولے، انہیں پڑھ جانا ہے۔ دیکھو میں تقریر پڑھنے نہیں آیا، پڑھی نہ جاتی ہے لیکن انہوں نے پڑھی جاتی ہے جیڑی مٹی تھلے پہ گئے۔ تو میں کوئی کاغذ کوئی کاپی تو کوئی پینسل لے کے نہیں بیٹھا کہ میں نام لکھتا رہا تمہیں سناتا رہا۔ میں تہاڈے چہریاں دے تاثرات دیکھ کے تہاڈے نال گفتگو کرنی ہے۔ مینوں پھر پتہ لگے گا یہ میلاد سنن والے بیٹھے ہیں یا سنان والے بیٹھے ہیں یا صرف واہ واہ سبحان اللہ والے بیٹھے ہیں، سمجھن والے بیٹھے ہیں۔ گل سمجھن گے، سنن گے، کوئی گل پلے پے گی، میں کوئی سمجھا سکاں گا۔ اگر بچیاں کا اٹھنا بیٹھنا شور شرابہ اسی طرح چلتا رہا، میں سمجھو میں تو مشکل ہو جائے گا میرے پاس بھی گل کرنا۔ جڑے جڑے بچیاں دے قریب بیٹھے نے نا، اوتھے اوتھے اپنے اپنے بچیاں کو کنٹرول کر لو۔ اٹھن نہیں دینا بھائی جڑے تہاڈے ارد گرد بچے بیٹھے تے بچوں تسی بھی سن لو، یہ نہ سمجھنا کہ میں کرسی تے بیٹھ گیا ہوں، میں کرسی چھڈنی کوئی نہیں۔ جیسا میری تقریر شرارت کرتا ہے نا، میں تقریر چھڈ کے اٹھ کے آگے مارنا شروع کر دیتا ہوں۔ میں اس مزاج کا بندہ ہوں۔ آواز کسی دی نہ سبحان اللہ تسی ماشاء اللہ بھی کہہ رہی، سبحان اللہ بھی کہہ رہی، سب کچھ کہہ رہا۔ ہوں تسا سننا ہے تو میں صرف وڈیاں نوں درخواست کراں گا کہ جو گل سمجھ آئے تو کی کہنا، بس بڑے بڑے آپ بولیں گے کی کہنا سبحان اللہ۔ دیکھو مزاج اپنا اپنا ہوتا ہے۔ کوئی خطیب ہوندے نے وہ کہتے ہیں جی میں نعرے تو بغیر نہیں چلتا۔ میں اس مزاج کا بندہ ہاں، جب نعرہ بج جائے نا تو میری لائن ٹوٹ جاتی ہے، تو میں نعرے تے نہیں چلتا، میں صرف سبحان اللہ تے چلتا۔ تو نعرہ کوئی نہ مارے، اگر کسی میں شوق بھی ہے تو کل نو اپنا شوق پورا کر لے۔ اج میری تقریر میرا مزاج نہ خراب کرے تو محبت نال گل سمجھ آئی تو کی کہنا ہے حضور علیہ الصلوۃ والسلام کا نام نامی اس میں گرامی ہے، پھر کی کہنا بلند آواز نال صلی اللہ کہہ دو بلند آواز نال صلی اللہ علیہ وسلم۔ حضرت مولانا خالد صاحب نے، حافظ خالد صاحب نے پیار بڑے حکم دے دوسری مرتبہ تاکہ اس خوبصورت بند مسجد کے اندر حاضری دا سبق سنان دا شرف حاصل ہویا۔ دعا فرماؤ اللہ رب العزت میری اس حاضری کو قبول فرمائے، شرح صدر فرمائے اللہ رب العزت، محبوب خاک پاد سب کے شرح صدر فرمائے، حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے۔ اسی آمین آہستہ کہو گے، حق سچ میں پھر بھی کہتا ہے سبحان اللہ اسی کہہ دو۔ آج ربیع الاول کی کتنی تاریخ ہے؟ سارے بولو گے بچوں، میں پہلے کیا سی بچیاں نہیں ہوں بولنا۔ دیکھو میں کلاس بھی پڑھانا ہے، جس طالب علم نے اپنے کول بٹھایا ہے نا جی، یہ جس سکول ماشاءاللہ تعلیم حاصل کر رہے ہیں، اسی بھی اسی سکول کے استاد ہیں، اسی ہوتے قرآن مجید پڑھا رہے ہیں۔ اس بات میں اپنے شاگرد کو چن کے اپنے کول بلایا ہے۔ تو مینوں بچیاں کو سنبھالنا بھی آتا ہے، بچیاں کو پڑھانا بھی آتا ہے۔ تو بچوں میں آن لائن نہ توڑنا، میں گفتگو شروع کرنا چاہنا۔ جتنا ٹائم حضرت نے دیتا ہے نا، میں چاہتا کہ وہ تو کٹ ٹائم کے اندر میں تہاڈے نال زیادہ گلاں کراں، ورنہ انہوں روک وقت میرا ضائع ہو جائے گا۔ اللہ رب العزت نے آدم تو لے کے عیسیٰ تک ہن تک جتنے بھی انسان بنائے،
انہاں دی زندگی دے اندر 4 ادوار رکھ دیتے. کتنے؟ 4. بچپن، لڑکپن، جوانی، بڑھاپا. کتنے ہو گئے؟ کتنے ہو گئے بھائی؟ 4. اور پیر ہوئے، فقیر ہوئے، مولوی ہوئے، غیر مولوی ہوئے، جنرل ہوئے، کرنل ہوئے. زندگی دے 4 دور میں. کتنے؟ 4. حتیٰ کہ علامہ محمد اقبال دی سوانح حیات اگر کوئی لکھنا شروع کرے نا، قائد اعظم محمد علی جناح دی سوانح حیات کو لکھنا شروع کرے، ولادت کو شروع کر کے وفات دے اینڈ ہو جائے. وفات کے بعد کتاب پڑھ ہو ختم. بچپن بھی آیا، لڑکپن بھی آیا، جوانی بھی آئی اور بڑھاپا بھی آیا. بڑھاپے کے بعد کی ہے؟ موت آ گئی، معاملہ ختم ہو گیا، اللہ دے حوالے ہو گیا. اس کو کہ کچھ نہیں لکھ سکتے. تیری تے میری زندگی دی اے اوقات ہے کہ ولادت ہوئی، ذکر شروع ہویا، موت ہوئی، ذکر ختم ہو گیا. اللہ فرماندے نے جڑے کشکوڑیاں راجپوتاں والے نے انہاں دی زندگی دی بھی اتنی ہی اوقات ہے. ولادت ہوئی، ذکر شروع ہویا، موت ہوئی، ذکر ختم ہو گیا. یا اللہ سمجھانا کی چاہتے ہو؟ اللہ فرماندے نے دنیا جہان دے انسان ایک پاسے، آمنہ دا لال ایک پاسے. سبحان اللہ بولی چاہیے. ساری دنیا دے مولوی، قاری، پیر، فقیر، گدی نشین ایک پاسے، محبوب دی خاکے پا ایک پاسے. وجہ کی ہے؟ میرا پتر دنیا تے آئے تے ذکر شروع کرے. چشتی دے گھر بیٹا ہویا، حضرت مفتی ہاشم صاحب دے گھر بیٹا ہویا، فلاں دے گھر بیٹا ہویا، حضرت خالد صاحب دے گھر بیٹا ہویا، بیٹی ہوئی. جنی دیر تک اولاد دنیا تے آ نہ جائے کوئی ذکر نہیں کرتا، تے جدوں ٹر جائے بعد چوں بھی کوئی ذکر نہیں کرتا. لیکن اے شان صرف اور صرف میرے محبوب نو رب نے عطا کی ہے کہ ہلے دنیا تے آئے نہیں، ذکر موجود ہے. دنیا تو پردہ فرما کے روضۃ الرسول آرام فرما رہے. زندہ و جاوید نے روضۃ الرسول دے اندر اتھوں درود و سلام پڑھیے، فرشتے لے کے جاتے، روزے تے جا کے پڑھیے، حضور خود سنتے جواب دیتے. یا اللہ سمجھانا کی چاہتے ہو انہاں دشکوڑی والے نو؟ اللہ فرماتے میں انہاں دا عقیدہ بنانا چاہتا کہ جدوں کچھ بھی نہیں سی، آدم بھی گنی ہوئی مٹی دے اندر سی، اودوں بھی میں سی یا میرے خیالات دے اندر مصطفیٰ سی. جدوں کچھ نہیں ہوئے گا، دنیا دا نظام سب دی طرح لپیٹ کے رکھ دیتا جائے گا. اس ویلے بھی قرآن عرضی دے گا میں رب دا نام چمکے گا یا محمد دا نام چمکے گا. تیری میری گل ہو رہے مصطفیٰ دی شان ہو. محبوب دی ساڈی زندگی شروع ہوندی بھی نظر آندی ہے، ختم ہوندی بھی نظر آندی ہے. محبوب او شخصیت ہے جنہاں دی سیرت شروع ہوندی تے نظر آندی ہے پر ختم ہوندی نظر نہیں. سبحان اللہ. سیدہ آمینہ بڑے حضرات بیٹھے فرماندے ہیں کہ جس ویلے حضور میرے شکل مبارک انسان بڑے حضرات میں توجہ کریں گے چلدے ہیں اگر میرا قدم کسی پتھر تے آ جاتا سی تو وہ موم نالوں بھی زیادہ نرم ہو جاتا سی. سیدہ فرماندی ہیں اگر میں چلدے ہیں چھان جو پہنچا جاتی سن تے آسمان دے بدل خود آ کے میرے تے سایہ کرتے سن. جناب عبدالمطلب ایک دن گھر آئے جا کے کہنے لگے آمینہ جنہاں دے شوہر دنیا تو رخصت ہو جان وہ بچیاں اور لڑکیاں خوشبو استعمال نہیں کرتیاں. جناب آمینہ نے عرض کی تھی سردار میں خوشبو تے لگائی کوئی نہیں،
کہنے لگے خوشبو تے سین چو بھی آ رہی ہے، کمرے چو بھی آ رہی ہے، کچن چو بھی آ رہی ہے، پورے مکان چو آ رہی ہے۔ سیدہ کہنے لگیاں سردار ایک خوشبو میری نہیں، خوشبو تواڈے پوتے دی ہے۔ اگر سبحان اللہ پوری کرو، میں ایک خوشبو تے ایک جملہ دینا چاہتا ہوں۔ علماء حضرات اینڈ تے کر چھڑ دین کہ محبوب دے پسینے چوں جنت دی خوشبو، محبوب دے پسینے چوں، بولو بولو بولو، محبوب دے پسینے چوں جنت دی خوشبو۔ میں کیونکہ طالب علم میں اپنے لوگ چلنا، میں کہنا جنت کون ہوتی ہے؟ محبوب نو خوشبو دین والی۔ جنت دی کی اوقات ہے؟ محبوب دے پسینے مبارک چو جنت دی خوشبو نہیں آتی، جنت دے پھلنا چو پسینے دی خوشبو آتی۔ یہ وہ محبوب ہے جنہی خاطر رب نے کل کائنات بنا دیتی، تے بنا کے پھر رب نے محبوب نو جس ویلے نازل فرمایا۔ چلو میں ایک مثال دے دوں، ابتدا کے اندر ہی کہ جس ویلے بچہ حافظ بن جائے نا، تو حضرت خالد حاجی خالد صاحب جو رہے ہیں، حافظ خالد صاحب ایک محفل کا اہتمام کر دو۔ دیکھا بھی پاکیاں کناتا بھی لگتی ہیں، سونڈ بھی لگ جاتا ہے، آج بھاویں سونڈ لیٹ ہو گیا ہے لیکن تکمیل قرآن کی محفل سے لگ جاتا ہے، سونڈ بھی لگتا ہے، سارے انتظامات ہوتے ہیں، کھانا بھی اچھا پکتا ہے۔ تو جس ویلے محفل عروج تے جاتی ہے نا، پھر حافظ خالد صاحب اس طالب علم اسٹیج تے لے کے آتے تاکہ انہاں سامعین نو پتہ لگے کہ وہ اے بچہ ہے جن کی خاطر سونڈ لگایا گیا، جن کی خاطر کناتاں لگائیاں گئیاں، جن کی خاطر مولویاں نو بلایا گیا، جن کی خاطر پینا تے گدی نشیناں نو بلایا گیا۔ پھر جس ویلے محفل اپنے عروج تے پہنچتی ہے نا، اس ویلے بچے نو لیا کے سٹیج تے کھڑا کرتے ہیں تاکہ دنیا نو پتہ لگے آج جو کچھ بھی ہے نا اس بچے دی وجہ تو بولو کہ میں جملہ دینا چاہ رہا ہوں۔ اللہ فرماتے ہیں آدم تو لے کے عیسیٰ تک جس ویلے سارے انبیاء آ کے چلے گئے، بشارتاں دے کے ٹر گئے، کائنات اپنے عروج تے پہنچی۔ پھر جس ویلے نقطہ عروج تے پہنچ گئی، پھر میں اپنے محبوب نو دنیا دے سامنے لے آ کے کھڑا کر دیتا آمینہ دی گود دے اندر، تاکہ کشتوری والے نو پتہ چل جائے اگر ساں چلتے پہنے تے اس مصطفیٰ دے صدقے، دنیا چلتی پئی ہے تے مصطفیٰ دے صدقے، ستارے چمکتے پہنے تے اس مصطفیٰ دے صدقے، سورج چمکتا پیا ہے اس مصطفیٰ دے صدقے، ہوا چلتی پئی ہے تے اس مصطفیٰ دے صدقے، پرندے مہک چہکتے پہنے تے اس مصطفیٰ دے صدقے، پھل مہکتے پہنے تے اس مصطفیٰ دے صدقے۔ سونے دے تینوں نہ بنانا ہوندا، اس قرہ عزیز ذرہ برابر بھی کوئی چیز نہ بنانا، آج قرہ عزیز کائنات دا ذرہ ذرہ بھی اگر موجود ہے، محبوب تیری قدمہ دی خاک دا صدقہ موجود ہے۔ اگر تو نہ آنا ہوندا، کشتوری بھی نہ ہوندا، تو نہ آنا ہوندا، بخار بھی نہ ہوندا، تو نہ آنا ہوندا، ملتانی بھی نہ ہوندا، تو نہ آنا ہوندا، لاہوری بھی نہ ہوندا، اے جو کچھ بھی میں بنایا تیرے صدقے بنایا، جو کچھ بھی لٹایا تیرے قدمہ تے لٹایا، تاکہ کشتوری آنے دا عقیدہ بن جائے۔ رب نے جدو بھی نعمتہ دتیاں مصطفیٰ تے وار کے دے دتیاں، مصطفیٰ تے قربان کر کے دے دتیاں۔ اللہ فرماتے ہیں کوئی پیران دا صدقہ دندہ ہے، کوئی وزیران دا صدقہ دندہ ہے، کوئی دنیا دا صدقہ دندہ ہے، میں جو کچھ بھی دندہ ہے آمینہ دے لال دے صدقے دے، جو کچھ بھی ہے کی دے صدقے سبحان اللہ کہہ دو، کی دے صدقے ہے بھی سیدہ کہنے لگیاں ولادت دا ویلا قریب آ گیا۔ چلو تاجی سبحان اللہ تے میں سوچ رہا کہ تانوں ایک چلک ولادت دی سنا دے سبحان اللہ۔ اچھا میں ولادت دا موڈ لے کے بیٹھا نہیں ہوں، بس ایک چلک دے کے جان لگا۔
ਜ਼ਿੰਦਗੀ ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਿਲਾਦ ਸੁਣਾਵਾਂਗੇ। ਮੈਂ ਉਦੋਂ ਮਿਲਾਦ ਸੁਣਾਵਾਂਗਾ ਜਦੋਂ ਤੁਹਾਡੀਆਂ ਵਿੰਡੋ ਲੱਗ ਗਈ। ਮੈਂ ਤੇ ਹੈਰਾਨ ਹਾਂ, ਮੈਂ ਤੇ ਮਸਜਿਦ ਨੂੰ ਆ ਕੇ ਦੇਖਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਕਾਲੀ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡੇ ਨਮਾਜ਼ੀ ਵੀ ਕਮਾਲ, ਬੰਦ ਕਮਰੇ 'ਚ ਸੋਣਾ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕਰਦੇ ਲੇਕਿਨ ਬੰਦ ਕਮਰੇ 'ਚ ਨਮਾਜ਼ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਦੇ ਨੇ। ਆਪਣਾ ਕਮਰਾ ਅਸੀਂ ਬਣਾਉਣਾ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਆਲੀਸ਼ਾਨ ਵਿੰਡੋ, आलीशान शीशा है, संगे मरमर की, जो लभ्या सेन चला दो। क्यों? साडा घर है जी, चौधरी साहब का घर है, हाजी साहब का घर है, नंबरदार का घर है। अच्छा भी अपना घर तो चमका लिया, तो जो रब के घर की वारी आई है, जो साडे हालात खराब हो गए, मईशत खराब हो गई, कारोबार साडे ठप हो गए, अल्लाह फरमांदे ने जिहड़ा मेरे घर लांदा है ना, मैं फिर ओहदे लाना शुरू कर दिंदा। अल्लाह विलादत सुनावांगे इंशाअल्लाह। कल सैयदा कहने लगी है कि विलादत का वेला करीब आया, मैं जरा घर तेल लभन की कोशिश की। तालिब नंबर की लभन की कोशिश की, तेल लभ जाए, मैं चिराग च पावां, सोने आना है, चलो थोड़ी जी रोशनी कर दे, चिराग च पावां तो थोड़ी जी रोशनी कर दें। कारी साहब रोशनी करने वास्ते सैयदा आमिना तेल तलाश करती हैं, सीरत दी किताबों में मौजूद है, तुम पढ़ सकते हो। तेल नहीं मिले, तेल नहीं मिले, तेल लियान वास्ते जनाबे आमिना पैसे तलाश करती, सैयदा नूं घरों पैसे भी नहीं मिले, पैसे भी बोल दो नहीं मिले। मैं तो सवालात रब नूं क्या रब्बा, अज तेरे महबूब आना है, अज रात ते तेरे महबूब की वालदा चाहती है कि चलो मैं चिराग में तेल पा के थोड़ा जिहा चिरागा कर लूं, तो तुसा तेल ही मुका छड्डिया, तेल भी नहीं मिल रहा, तो तेल लियान वास्ते पैसे भी नहीं मिलते पे, पैसे दे छड्डो। सैयद आमिना बाजार जाके ना जरा थोड़ा जिहा तेल ते लैके आओ। तवज्जो है तालिब इल्म वाला अकीदे दी गल दे लगा, मैनूं जो लगदा है रब क्या होएगा अज अगर सैयदा आमिना महबूब दी वालदा अज अगर पैसे लैके बाजार च तेल लैन गई ना, ते कश्तूरी दी औरतां नूं ते दलील लभ जानी, इन्हां भी पैसे पकड़ने ने ते टुर पैने बाजारां कि सैयदा आमिना नहीं सन गईयां। अल्लाह ने फरमाया आमिना जेरा चिराग तू जलाना चाहती है ना, कमरे विच जलाएगी, कमरा रोशन, सेन छनेरा, सेन च रखेगी, सेन रोशन, कमरे विच हनेरा, ते जेरा आफ्ताबे नबूवत मैं चमकाना चाहता हूं, सेन भी रोशन करेगा, मक्का भी रोशन करेगा, बसरा भी रोशन करेगा, ईरान दे आतशकदा भी बुझ जाएगा, कैसरो किसरा दे 14 किंगरे भी डिग जाएंगे। घर बैठे आमिना बसरा शहर दे ऊंट भी तेनों मैं बिठावांगा, जेरा तू चिराग जलाना है उहदी ते रोशनी कोई नहीं। आफ्ताब जेरा आसमान दा सूरज जी हाथ जोड़ के कह लगा या अल्लाह सुबह हो गई है, इजाजत होवे ते मैं अपनी रूटीन के मुताबिक दिन रोशन करा। अल्लाह फरमांदा है नहीं नहीं अज तेनू चमकन की जरूरत नहीं, अज पहले तू नहीं चमकना, अज आमिना दा चंद चमकेगा, अज तू नहीं चमकना, अज आफ्ताबे नबूवत चमकेगा, अज तू नहीं चमकना, अज आफ्ताबे रसालत चमकेगा। तू मकान रोशन करता है, आमिना दा लाल दिल रोशन करता है। आगे हुजूर आगे सुभान अल्लाह कह दो, बस मैं मेरे साथ करना गाड़ी से ला गया, गाड़ी सामने जरा टाइम देते ना, उसी टाइम में जब गल पूरी कर देंगे इंशाल्लाह कह लो बहुत आ गए हुजूर। सैयदा दी अखां चों आंसू आ गए, वो पे कह लगी काश अज अब्दुल्ला जिंदा होंदे, काश अज मेरे सरताज जिंदा होंदे ते महबूब दियां सोहणियां सोहणियां अखियां तकदे, सोहना सोहना मुखड़ा तकदे, गाल नाल गुफ्तगू करदी। सुभान अल्लाह को मैं तुहानू नक्शा दिखाना चाहता बड़े बड़े आवाज़ बोलन जरा। रवायत है हज़रत आमिना ने मेरे महबूब नू झोली विच पाया ते सेन च बैठ के खिलांदियां नजर आंदियां, खिला रही सन के आसमान दे सितारे सारे, आसमान दे
سارے اکٹھے ہو کے سیدہ آمنہ کہدیاں نے اتنے قریب آ گئے کہ مینوں خطرہ پہ گیا کہ میرے تے میرے لال تے نہ ڈگ جان آسمان دے ستارے بھی سلام کرنا دین فرشتیاں دا سردار جبرائیل بھی سلام کرنا رہا جے سیدہ آمنہ کہدیاں جدوں دا آم میرا محبوب میرے شکم مبارک چایا انہاں 9 مہینے دے اندر کوئی رات خالی نہیں گئی جس رات میں نو کسی نبی نے آگے سلام نہ کیتا ہوئے میں کسی نبی نے آگے مبارک نہ دیتی ہوئے آگے کشتوری دیا نوجوان اللہ تینوں حیاتی عطا فرمائے میں اپنے انداز تیرا ایمان تازہ کرنا چاہتا سیدہ بیٹھی آنے تے جبریل امین فرشتیاں دا لشکر لے کے آرتے آگے مبارک باد دن تے جو کہتے ہیں ہو مبارک تجھے حضرت آمنہ تیری چولی میں آیا حبیب خدا مبارک تجھے حضرت آمنہ تیری چولی میں آیا حبیب خدا ہر طرف سے تیری چولی میں آیا حبیب خدا آج لوگ سبھی کلا دے اندر مسلیاں تے کھڑے ہو کے مسجداں دے محراب دے اندر کھڑے ہو کے اے رولا پائی دل شہر دے اندر بھی پنڈاں دے اندر بھی جو فلاں مسلک والے حضور دا شان نہیں مانتے فلاں مسلک والے حضور دا مقام نہیں مانتے فلاں مسلک والے حضور کو اپنے بڑے بھائی درگاہ مقام دیندے اللہ یعذب اللہ میں مسجد دے اندر پاوضو بیٹھا میں پاوضو پلیز داری دے نال گل کرن لگا گشتوری آیا اللہ تینوں حیاتی عطا فرمائے طالب علم دا جملہ ذرا انہاں لوکاں تک لے جا جڑے کہندے نے فلاں نے اپنے محبوب دا شان نہیں مانتے فلاں نے محبوب نو اپنے بڑے بھائی ورگا مقام دیندے آ ذرا میں اپنے انداز تینوں محبوب دا شان سنانا چاہتا آ ذرا میں اپنے انداز تینوں محبوب دا مقام تے اپنے اقابل دا عقیدہ دسنا چاہتا اے مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں جیڑا کہنا ہے کہ فلاں نے اپنے ورگا کہندے تے کہنا ہے کہ طالب علم آیا سی مسلک دیوبند دا نوکر تے خادم علماء حق علماء دیوبند دا نوکر تے خادم تے عقیدہ دے کے گیا ہے اے مصطفیٰ خیر الورا تیرے جیا نیل بھرے اباب میرے بولیں گے تے مزہ آ جائے گا تیرے جیا تیرے جیا سونا تیرے جیا کوئی نہیں تیرے جیا سونا نبی میں لبات پانچ ہوئے کوئی سونا نبی میں لبات تاج ہوئے کوئی میں لبات تاج ہوئے کوئی مینوں تے ہے نا پتا سیدہ کے دن میں بڑی پریشان مکے دے اندر خبر پھیل گئی کہ عبداللہ دے گھر بیٹا ہویا آمینہ دے گھر بیٹا ہویا عبدالمطلب دے گھر پوتا آیا اور دیہات دے اندر آن والیاں دائیں کٹھیاں ہو کے گروپ دی شکل دے اندر مکے شہر چا گئیاں ساریاں دائیاں لب دیاں
آمنا اسی دائیاں دیہات چونی سبحان اللہ اسی دائیاں دیہات چونیاں پتر لے آئیں سبحان اللہ آ جاؤ سیدہ دروازہ کھولے دائیاں اندر آئیں کہنے لگی آمنا بیٹا تے بکھا دیا سیدہ کیوں چولہے میں آرام پہ کر دے سو رہے ہیں اچھا چہرہ نہیں کھائیں گی کہنے لگی کیوں نہیں کھاؤں چہرہ تک کیا کہنے لگی آمنا پر سونا دے ہو دے سبحان اللہ نہیں جنا کیتا ہی میں ہوتے نال مخاطب ہوں آمنا تیرا لال سونا دے ہو دے اجازت ہوئے تو میں لے جاؤں سبحان اللہ سید آمنہ کہنے لگی ہیں پہنے گل سن لے میں صرف پتر دے سکتی ہوں میں بیوہ عورتاں اے یتیم ہے میں صرف پتر دے سکتی ہوں میں معاوضہ کوئی نہیں دینا ایک دوسرے کو کہنے لگی ہیں چل پھر پہنے توں لے جا اتھوں تے کچھ نہیں لبنا اتھوں تے کچھ نہیں لبنا اللہ فرماتے انہاں بدبختاں نوں کی پتہ ہوئے کہ یہی تے دروازے جو تو سب کچھ لبدا ہے یہی تے ایک دروازہ ہے جو تو سب کچھ لبدا ہے یہ بدبخت ہے میں کہ یا اللہ میں تے ہن تک سننا آیا تیرے محبوب دا در وہ در ہے جو تو اج تک خالی کوئی نہیں مڑیا سبحان اللہ تو دائیاں خالی جان دیاں نے اللہ نے فرمایا ایسے بدبخت بھی دنیا میں موجود نے جڑے محمد کے دروازے تو بھی خالی جان خدا نہ بدبختوں کو بچائے کہنے لگے اسی نہیں جانا پہلے تو لے جا تو کہتی تو لے جا تو کر دیا محبوب کے دروازے تو دفع ہو علماء لیتے وقت گزریا دروازے پہ دستہ کون میں حلیمہ سبحان اللہ سیدہ نے کہا کی لینا ہی ہے حلیمہ میں دائیاں تے میں بیٹا ویکھا نہیں ہاں تے لینا ہی ہاں سیدہ اپنے کہنے لگی حلیمہ واپس ٹوڑ جا پہلے بھی آئیاں سن یتیمی کا تانا تے مینوں بیوہ ہوندا تانا دے کے ٹوڑ گئی ہیں میں کنڈا کوئی نہیں کھولنا تے واپس ٹوڑ جا میں پتر دینا ہی نہیں لگتا رب کیا ہوئے گا آمینہ کیوں یہ دیا گلا کر دیئے وہ آئیاں سان ایک بھیجی گئی مارا لگے دے وہ آئیاں سان ایک بھیجی گئی ہے تے انہوں میں بھیجے ہے سیدہ دروازہ کھول گیا سیدہ حلیمہ صدہ محبوب دے چولہے کو جاتی ہیں حضور آرام کر رہے سن تے سو رہے سن سو رہے سن تے سفید چادر محبوب دے رخ انور دے انج پائی ہوئی تے سو رہے سن میں کہ اللہ محبوب کو سلایا کیوں اللہ فرماندے نے کشکوری والے کا عقیدہ بنانا چاہتا جرا سو جائے وہ مشکل کشا نہیں ہوتا عقیدے دی گل مولانا عقیدہ توحید اور عقیدہ ختم نبوت اور اہل بیت مصطفیٰ اور اصحاب رسول اے چار عقائد اور نظریات نے کشکوری والے اللہ تینوں حیاتی عطا فرمائے میں گاؤں وچ جاواں میں شہر وچ جاواں میں ہر مقام تے ہر تقریر دے اندر چاہے 5 منٹ دی ہوئے چاہے 10 منٹ دی ہوئے گھنٹے دی ہوئے عقیدہ توحید عقیدہ ختم نبوت ناموس صحابہ ناموس اہل بیت و ازواج مصطفیٰ یہ چار میں ضرور بیان کرنا کیونکہ میں اپنی ہر تقریر زندگی دی آخری تقریر سمجھ کے کرتا تھانو اپنی زندگی تے یقین ہوئے گا میں تو اپنی زندگی تے کوئی یقین نہیں کس مقام تے زندگی دی شام ہو جائے لیکن عقیدہ ہمیشہ سچا تے سچا دے کے گیا ایس قرآن عرضی دے اگر کوئی مشکل کشا ہے ایس قرآن عرضی دے اگر کوئی حاجت روا ہے ایس قرآن عرضی دے اگر کوئی مختار کل ہے ایس قرآن عرضی دے اگر کوئی کرنی والا ہے اور
کافر حالات خراب نے تو پھر عقیدہ چھڑ دئیے حالات خراب نے پھر عقیدہ کے مسلک چھڑ دئیے توحید نہ سنائیے ایمانداری نہ دسنا تہاڈے تے میرے نالوں جتنے اہم حالات ساڈے تے آ گئے حضور تے مشقتاں ایں تو گھٹ سن کے زیادہ سن سارے بولو گے زیادہ سن نا نماز دے دوران پشت مبارک تے اوجری نہیں رکھی گئی پٹا نہیں پایا گیا گل گھسیٹن کی کوشش نہیں کی گئی کنڈے نہیں بچھائے گئے پورا نہیں بچھایا گیا قدموں کے اندر مشن چھڑ دیتا میرے محبوب عقیدہ چھڑ دیتا زنیرہ دیاں اکھیاں نکلیاں ہویاں نہیں دیکھیاں محبوب نے سمیہ دے ٹکرے نہیں دیکھے حضرت حمزہ دی لاش دے ٹکرے دیکھے مصطفیٰ نے عقیدہ نہیں چھڑیا اج ساڈے تے ذرا جی مشکل آئی ہے تے اسی کہندے جاندی کرو چشتی صاحب ہاتھ ہلا رکھیا کرو پھر عقیدہ چھڑ دیندے حق چھڑ دیندے مسجد وچ بیٹھ کے میں گل کر رہا کہ میں اج تک تقریر لوکاں نوں راضی کرن لئی نہیں کیتی میں ہمیشہ تقریر تے گفتگو رب نوں تے رب دے رسول نوں راضی کرن واسطے کرتا ہوں سبحان اللہ حضور آئے بتاں دے پجاریاں نوں بتاں دے اگوں اٹھا کے کدے دروازے تے بٹھانا ہے بولو گے رب دے دروازے تے جنہاں نے زندہ درگور کیتیاں سن اپنیاں بیٹیاں حضور آئے کس واسطے آئے سن دھیاں نوں عزت دینا آئے سن نا یتیماں دے سر تے دست شفقت رکھن آئے سن بیوہ عورتاں دا حق دین آئے سن حق کھان نہیں سن آئے جیسی کی کرتے اسی تقریرہ بھی کری جاندے ہیں نمازاں بھی پڑھی جاندے ہیں تسبیحاں بھی کیتی جاندے ہیں یتیماں دا مال بھی کھائی جاندے ہیں بیوہ دا بھی کھائی جاندے ہیں حق بھی کھائی جاندے ہیں لوکاں دے پھر اسی دیندار محبوب یہی تے ختم کرنا ہے سن محبوب کہتے سن اے جڑیاں بیٹیاں رب تانوں دتیاں نے نا یہ عزتاں نے ٹوٹ نہیں جنہاں نوں رب بیٹیاں نال نوازے او سبحان اللہ کہہ دے عزتاں نے ٹوٹیاں وہ ایک بندہ سی نا 5 بیٹیاں ہو گئی بیچارے میری ماواں تے بہناں نوں تو پلے چڑھدے سی میری ماواں تے بہناں گفتگو سن رہی ہیں میں انہوں نے بھی کہا کہ میرا یہ جملہ ہے جڑا میں واقعہ سنانا چاہ رہا ذرا اپنی دلاں دی تختی تے نوٹ کر لین پھر پتہ نہیں دوبارہ زندگی چ ملاقات ہوئے نہ ہوئے زندگی وفا کرے نہ کرے لیکن یاد رکھنا جیڑا اس انشاءاللہ اس واقعے نو سن کے سبق حاصل کر گیا دنیا بھی سمجھ جائے گی تے آخرت بھی سمجھ جائے گی انشاءاللہ کہہ لو صاحب 5 بیٹیاں ہوئیاں ایک نوجوان دے کتنیاں 5 بیٹیاں اگوں امید ہوئی نا بیوی نے تے کہنے لگا اگر تے ہویا بیٹا پھر تے قبول ہے تے جے ہوئی نا بیٹی تے میں طلاق دے دینی ہے تے میں ہمیشہ لے تینوں تیرے ماپیاں دے گھر ٹوڑ چھڈنا ہے اے جملہ کیا انہیں وقت گزریا وقت ولادت قریب آیا تے رب نے 6ویں پوری دے چھڈی کنیاں بیٹیاں ہو گئیاں بولو گے کنیاں بیٹیاں ہو گئیاں 6 بیٹیاں ہو گئیاں ماریا کٹیا تے ایک گل کہہ کے چلا گیا کہ میں اپنے دوست وال جا رہا میرے آن تک میرا گھر چھڈ کے ٹر جا ورنہ میں طلاق دے کے ہمیشہ لے تینوں چھڑ دیا اور یہ واقعہ میں کوئی افسانہ نہیں سنا رہا اللہ علماء نے لکھیا ہے وہ بندہ ناراض ہو کے اپنے دوست دے گھر جا کے اودی بیٹھک دے اندر سو جاندا جے جس ویلے خواب وچ گیا نا اللہ نے کہو فرشتو اینو ذرا پیر وچ بیڑیاں پوا کے لے جاؤ نا جہنم دے پہلے دروازے ول لے جاؤ جہنم دے پہلے دروازے ول لے جاؤ جہنم وچ سٹ جو اس بدبخت نو پیراں وچ بیڑیاں پائیاں ہوئیاں نو بندہ خواب ویکھدا ہے کہ میرے پیر وچ بیڑیاں پا دتیاں فرشتے لے کے جاندے جہنم ول پہلے دروازے تے پہنچے تے پہلے
दूसरे दरवाजे से दूसरी बेटी, तीसरे दरवाजे से तीसरी बेटी, चौथे दरवाजे से चौथी बेटी मौजूद है, पंजवें दरवाजे से पंजवीं बेटी मौजूद है, छठे दरवाजे से छठी बेटी मौजूद है। जिस वेले सतवें दरवाजे वाल लेके जा रहे ना, दरवाजे तो जहन्नम के अंदर दाखिल होने लगे, दरवाजा खाली नजर आया, अंदर जान लगे ना आवाज आई फरिश्ते हो इनू जरा जगा दो, इनू जरा होश च कर दो, इनू उठा दो। जिस वेले उठिया ना घबराया होया पसीने दे नाल शराब हो, जुत्ती भी नहीं पाई, दौड़े अपनी बीवी नाल जाके कहने लगा पलिए लोगे वुज़ू करते जरा मुसल्ला बिछाना, आ रब तो दुआ करते हैं मैनू पुत्र नहीं चाहिए, मैनू एक बेटी और दे दे ताकि मेरी जहन्नम का सतवां दरवाजा भी मलिया जाए, सतवां दरवाजा भी बंद हो जाए। कश्तोरी दे नौजवाना अज मेरी मौत हो जाए, मेरी मैयत पता नहीं रोना, मेरी मैयत अगर रोंदी नजर आएगी तो धी रोंदी नजर आएगी, अगर मेरी मैयत ते रोंदी नजर आएगी तो मेरी लाडली रोंदी नजर आएगी, मेरी मैयत और रोंदी नजर आएगी जिन्हों मैं उन्होंने ससुराल तोड़ छड़िया से, मेरी मैयत और रोंदे नजर नहीं आएंगे, और ते अपने कफनान ते दफनान दे इंतजाम वाल लग जाएंगे, कराता लगवान लग जाएंगे, चावलों के इंतजाम च लग जाएंगे, वकीलों को बुलान लग जाएंगे, मौलवियों को बुलान लग जाएंगे। एक घंटा या 2 घंटा पुत्र अपने बाप के मंचे ते बैठ के रो सकता है, इस तो ज्यादा नहीं रो सकता कि सारी रात तेरी ते मेरी कबर ते मेरी मंजी ते बैठ के रो सकता है। दोनों बेटी कहते ने अपनी जायदाद चो हक भी देना गवारा नहीं करते। अगर बेटी उठ के कह देना भाईजान, अगर हमशीरा उठ के कह दे भाईजान मैनू मेरे मालक की जायदाद चो हिस्सा दे दियो, ते भाई मेरा को अकड़ा के करदन ते सीना तान के कहंदे चुप करके बैठ जा, मैं तेरी शादी च तेरी जरूरत नालों ज्यादा, तेरे हिस्से नालों ज्यादा तेरे ते खर्च कर चुकिया, तेरा बाप की जायदाद च कोई हिस्सा नहीं है। सजना एवं किसी गलत फहमी में ना रही, एवं किसी पुल्ली ना पै रही कि तेनू तेरिया नमाज़ा बचा लैनगियां। मैं हाथ जोड़ के अपनी उन्हां बुढ़िया मावां भी कहांगा जिन्होंने आने वालिया नौवां का जीना दोबर कर दिता, जिन्होंने फरिजा के दरवाजे बंद कर दिते, जिन्होंने नौवां ते किचन के दरवाजे बंद कर दिते, जिन्होंने नौवां ते पेटियां के दरवाजे बंद कर दिते, जिन्होंने अपनी नौवां नू कमलियां तक महदूद कर दिता, जिन्होंने अपनी नौवां ते जुल्म तशद्दुद करके उन्होंने गुलाम बना के रख दिता। आवाज आई कल क़यामत दा दिन होगा, रब आवाज देगा वाई ज़ल्मौत तो सोइलत बिअय्यि ज़म्बिन कुतिलत। खड़ी हो जाओ, खड़ियां हो जाओ जिन्होंने जिंदा दरबार किया गया, खड़ियां हो जाओ जिन्होंने नजायज मारिया गया, खड़ियां हो जाओ जिन्हों के हाथ कट दिते गए, खड़ियां हो जाओ जिन्हों के कदम छल कर दिते गए। अज किसी सस तो डरन की जरूरत कोई नहीं, अज किसी ससुर तो डरन की जरूरत कोई नहीं, अज किसी जेठ को डरन की जरूरत कोई नहीं, अज किसी देवर तो डरन की जरूरत कोई नहीं, अज किसी शोहर तो डरन की जरूरत कोई नहीं। वाई ज़ल्मौत तो सोइलत, जवाब दो खड़ियां होके वाई ज़ल्मौत तो सोइलत बिअय्यि ज़म्बिन कुतिलत। क्यों तानू कतल किया गया, क्यों तादे ते जुल्म किया गया, क्यों तादे ते कलम पानी गिरा दिता गया, क्यों तानू चलदे अंगारियां दे जबरदस्ती उड़ाया गया, क्यों तेरे घर वालियां ने तेरे ससुराल ने तेरा जीना हराम कर दिता। जदों बेटी बोलेगी ना फिर सजना जरा अपने गिरबान वल वेख, साडियां नमाज़ां इस काबल नहीं कि सानू जन्नत च ले जान। जदों बेटी साडे खिलाफ उठ के खड़ी हो गई फिर कुरान कहता है इन्ना बत्शा रब्बिका लशदीद। रब दी पकड़ बड़ी सख्त है, याद रखना।
ایویں کسی بھولنا چ نہ رہنا. ملاد مناؤ نہ مناؤ, نماز پڑھو ساری رات گزار دیو, سجدے چ پے رہو, سجدے چ تسبیحاں لمبیاں لمبیاں کر کے پے رہو. لیکن اگر کسی تے نجائز ظلم کرو گے نا, ظلم, ان بطش ربک لشدید. محبوب آئے سن ظلم مٹان آئے سن. صحیح کہہ رہے ہیں غلط کہہ رہے ہیں؟ بولو بھائی. ساڈے ہاتھ بول رہے ایسا کی کرتے رہے, قدم بول رہے اسی کتنے جاندے رہے, زبان بول رہے, اکھیاں بولن کے. اج اگر آپ چاہتے ہیں نا کہ ساڈیاں دھیاں ساڈے حق وچ بولن, سبحان اللہ, انہاں دا حق انہاں نوں دیو. ہسو نا, زبردستی معاف نہ کرواؤ, اصلے دے زور تے معاف نہ کرواؤ. اپنا حق انہاں دا حق انہاں کولوں. نشانی تے بندوق رکھ کے پیر کہندا ہوئے من جا ورنہ نہیں مار دیاں گا, او من جائے گی چھڈ جائے گی, لیکن یاد رکھنا سجنا تیری قبر عذاب بن جائے گی. تو بہن دے پیشانی تے بندوق رکھ کے 4 ایکڑ کی 4 لاکھ ایکڑ بھی جمع کر لا, جے رب دی پکڑ چ آ گیا نا تو تینوں 2 گز زمین بھی لبنی کوئی نہیں. سبحان اللہ, تینوں 2 گز بھی نصیب نہیں ہونا. ایویں کسی کو لینا پئی نہیں. محبوب اسی جہالت نو ختم کرنا ہے سن بیٹیاں نو بیٹیاں دا مقام دے. اللہ اللہ, کل دور چلے گئے. سبحان اللہ کہہ دو. کہنے لگے علامنا اے جیڑی ہن تیرے دروازے تے لچار تے لاگڑ آئی ہے نا, جیڑی اونٹنی بھی نہیں ٹرتی پئی. سبحان اللہ, آئی نہیں ہے, انہوں تے بھیجے ہے, بھیجے ہے میں نے. علماء لکھتے ہیں ملاقات ہوئی سیدہ آمنہ دے سیدہ حلیمہ, جس ویلے چہرہ ویکھیا تو کہنے لگی آمنہ تیرے پتر نو میں لے جانا ہے. سیدہ آمنہ نے وہی جملہ کیا, پہنے تو پتر تے لے جا پر میں دے کچھ نہیں سکتا. سیدہ حلیمہ نے کہا آمنہ جن نے پتر دے دیتا انہوں نے کول کی رکھیا. میں تو پتر لینا سی لے لیا, میں دے تو اور کچھ نہیں لینا. میں پتر لینا سی میں لے لیا, میں اور بولو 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 نہیں لینا. علماء لکھتے ہیں, بس میں واقعہ ختم کر رہا. علماء لکھتے ہیں کہ جناب حلیمہ نے حضور نو اٹھایا ہے, جس ویلے گھروں باہر نکل رہے ہیں باہر کھڑا سی سیدہ دا شوہر. بیٹے کہنے کیا حلیمہ کچھ ملے ہے, کی کیا کچھ ملے ہے؟ حلیمہ کہنے لگے سرکار کچھ نہیں سب کچھ مل گیا ہے. سبحان اللہ, کچھ نہیں سب کچھ مل گیا ہے. ایسا ملے ہے کہ یہو جی آپ تکیا نہیں کوئی نہیں. یہو جی آپ بولو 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 تکیا بھی کوئی. علماء لکھ دیں اونٹنی تے سوار ہو گئے نا, سیدہ حلیمہ نے حضور نے پکڑا پیچھے بیٹھ گئی نا, شوہر اگے بیٹھ گئے. اونٹنی نو اٹھاندے نہیں پر اونٹنی اٹھتی نہیں. بولو بولو اٹھتی نہیں. میرا تصور اونٹنی آکھیا ہے یا اللہ اج مینوں زبان دے تے میں حلیمہ دے شوہر نو نبی دا مقام دساں. سبحان اللہ, نبی دا مقام دساں, نبی نو پیچھے نہیں بٹھائی دا. سبحان اللہ, محبوب نو سیدہ حلیمہ نے شوہر دی گود وچ رکھیا. شوہر نے اونٹنی دی مہار محبوب دے ننے مبارک ہتھاں وچ دتی تے اونٹنی جیڑی اٹھدی نہیں سی ہن رکدی نہیں. ہن رکدی نہیں. تے اونٹنی کہنے لگی ہن مارنا نہیں, ہن جتھے تیری نظر ہوئے گی نا اتھے میرا قدم ہوئے گا. سبحان اللہ, جتھے تیری نظر جو اتھے میرا قدم. بولو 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 اتھے میرا. علماء حضرات تشریف فرمانے بس میں ایک جملہ دے لگا. اج بھی شاید تہاڈے پنڈ چ رواج ہوئے گا گھر بلا کے بچیاں نوں یاسین سورتاں پڑھواندے نے, سپاڑے پڑھواندے نے. شہراں وچ اکثر رواج ہے کہ کاری حضرات جڑے نا 10-12 منڈیاں دا گروپ بنا کے بھیجدے سن. ایک بچے دے ہاتھ وچ سارا قرآن ہوندا سی سپاڑیاں دی شکل وچ. اگر وہ بچہ چلدا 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 دوجے بچیاں نال پیچھے رہ جاندا سی تے کاری صاحب کہندے سی اوئے
ਤੂੰ ਅੱਗੇ ਚੱਲ ਹਜ਼ਰਤ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ, ਤੂੰ ਅੱਗੇ ਚੱਲ, ਤੇਰੇ ਕੋਲ ਕੁਰਾਨ ਹੈ। ਤੂੰ ਕੁਰਾਨ ਚੁੱਕਿਆ ਹੈ, ਤੂੰ ਅੱਗੇ ਚੱਲ। ਤਵੱਜੋ ਰੇ ਤਾਲਿਬ इल्म वाल, तेरे कोल कुरान है, तू अगे चल। अल्लाह फरमाते हैं तेरे मदरसे दा तालिब इल्म कुरान चुके तू पीछे नहीं रहन दिंदा। सिद्दीक साहिब कुरान नु चुके मैं किवें पीछे रहन देवां। ऊंटनी दे मुस्तफा सवार होए, ऊंटनी सारी ऊंटनियां नालों अगे गुजर गई। आमिना दा दुर्रे यतीम सिद्दीक दे कंधे ते सवार होया। सिद्दीक सारे सहाबा नालों अगे गुजर गया। लोग कहते देखो जी सिद्दीक खिलाफत ले गया। मैं क्या तेरी नजर कमजोर है, सिद्दीक सिर्फ खिलाफत नहीं लेके गया, सिद्दीक नबूवत भी उठा के ले गया। तेरी नजर खिलाफत ते है, मेरी नजर उस नबूवत ते है जेड़ी सिद्दीक दे कंधे आते बैठी। सवारी करो कोई मामूल दी सुभान अल्लाह कह दो। सुभान अल्लाह। जिन्ना टाइम हज़रत मैंने दिता है ना, उहदे जो सिर्फ पौने 2 घंटे रह गए। सुभान अल्लाह। वो तुझे ढिले हो 5 मिनट बर्दाश्त करना नहीं पड़ता। सुभान अल्लाह कह दो। सवारी टुरी ना मेरे महबूब दी, हुण मैं सलाम करा उस वेले नूं सैयदा पिछे बैठियां ने, शौहर अगे बैठन ते आमिना दा दरवाजा तुई मोटनी दियां मुहारा पकड़ के सफर जिस वेले शुरू होया नौकर शीमा इंतजार करती पई है कि अम्मा हलीमा गई है तो पुत्र लेके आएगी, कोई लाल लेके आएगी, कोई वजीफा मिलेगा, कोई पैसे कुछ मिल जाएंगे, चलो घर का सिस्टम तो राशन बन जाएगा। मैं समझाने वास्ते कह रहा, बकरियां भी दुध देने लई तैयार कोई नहीं, ऊंटनियां भी दुध देने लई तैयार कोई नहीं। आमिना ते हलीमा दे घर विच भी खान भी कुछ नहीं है, खाली है घर सैयदा हलीमा दा। आया मेरा महबूब सैयदा दी गोद दे अंदर, आया महबूब सैयदा हलीमा दे सेन दे अंदर। जिस घर दे अंदर पहले कुछ नहीं सी, ओते सब कुछ, बोलो बोलो सब कुछ आ गया कि नहीं आया? बोलो बोलो सब कुछ आया कि नहीं आया? सब कुछ आया कि नहीं आया? मैं क्या अल्लाह समझाना की चाहता है। अल्लाह फरमाते हैं मैं नबियां दी किसी दी परवरिश किसी बादशाह दे दरबार दे अंदर, किसी दी परवरिश हजूर मिस्र दे दरबार दे अंदर, किसी दी परवरिश नमरूद दे दरबार दे अंदर, किसी दी फिरौन दे दरबार दे अंदर। पर जदों मेरे महबूब आमिना दे लाल दी वारी आई है, मैं किसी बादशाह दे महल च नहीं भेजा, मैं हलीमा दी कोठरी दे अंदर उस गरीब खाने च भेजा है जिथे है ही कुछ नहीं, ताकि कशकोरी वाले दा कीता बन जाए। हलीमा ने मुस्तफा नू नहीं पालिया, मुस्तफा ने आके हलीमा नू पालिया। हलीमा ने किवें पालना सी, ओदे कोल ते है ही कुछ नहीं सी, ओदी ऊंटनी कोल भी कुछ नहीं सी, सैयदा कोल भी कुछ नहीं सी, घर दे अंदर भी कुछ नहीं सी। हुजूर आए ते बरकतां, बोलो बोलो बरकतां, बोलो बोलो बरकतां आ गईयां। ओ बरकतां आईयां जेड़े कदम जनाबे जाबर दे घर जान ते बरकतां जान, सालन चलो आ जाए ते बरकतां आ जान। हाथ दे अंदर दुध दा प्याला आ जाए, 2 बंदियां जो का दुध 70 पी के टुर जाते, बंदे मुक जाते ने, प्याले चो दुध नहीं मुकदा। मुस्तफा दे वजूद दियां बरकतां ने, ए मुस्तफा दियां मुहब्बतां दियां बरकतां ने। मैं क्या अल्लाह एक स्टोरी वाले पुछ दे जेड़ा हबीब जेड़ा लाला मिना दी गोद दे अंदर आया है, एदा जरा तारुफ से करवा दो। अल्लाह फरमांदे ने ना उनके कुरान उठा लो अपनी मस्जिदा दे अंदरों ते उनकी तिलावत शुरू कर दियो। आओ ना कुरान तो पुछ दे जेड़ा आमिना दी गोद दे अंदर आया है वो कौन है? मैं क्या कुरान जरा महबूब दा नाम दस। कुरान कहंदे मुहम्मद रसूलुल्लाह।
اچھا میں کہ دی نبوت دکھا قرآن کہندا یا ایھا النبی اچھا دی رسالت دکھا قرآن کہندا یا ایھا الرسول اچھا دے آن دا مقصد دس قرآن کہندا وما ارسلناک الا کافۃ للناس اچھا دی شان سنا قرآن کہندا وما ارسلناک الا رحمۃ للعالمین اچھا معبود دی اکھیاں دکھا قرآن کہندا ما زاغ البصر اچھا دی زلفاں دکھا قرآن کہندا واللیل اذا سجا اچھا معبود دا سینہ دکھا قرآن کہندا الم نشرح لک صدرک اچھا محبوب دے ہاتھ دکھا قرآن کہندا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اچھا قرآن محبوب دے قدم دکھا قرآن کہندا لا اقسم بہذا البلد اچھا قرآن محبوب دیا بیٹیاں دا ذکر کر قرآن کہندا وبناتک اچھا قرآن نبی دی ازواج دا ذکر کر قرآن کہندا یا نساء النبی لستن کأحد من النساء اچھا قرآن نبی دا ملاد دکھا قرآن کہندے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی اچھا قرآن محبوب دی ہجرت دکھا قرآن کہندا استغفر الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اچھا قرآن محبوب دے یارا دا ذکر کر قرآن کہندا اشداء علی الکفار والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا اچھا قرآن محبوب دے یارا دا شان سنا قرآن کہندا رضی اللہ عنہم ورضوا اچھا قرآن محبوب دے یارا دے گھوڑیاں دا ذکر کر قرآن کہندا والذیات سبحا فالموریات قدحا فالمغیرات صبحا اچھا قرآن مصطفیٰ دے شان بھی سنا دیتا مصطفیٰ دا مقام بھی سنا دیتا مصطفیٰ دا حسن بھی سنا دیتا یارا دا ذکر بھی کر دیتا ہن ذرا گشتوری والے پوچھ دے محبوب دا عقیدہ دکھا قرآن کہندا میں ذرا کھول کے محبوب دا عقیدہ سنانا چاہتا تاکہ گشتوری والے دا بھائی عقیدہ بن جائے واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون جو عقیدہ سننا چاہتا پھر قرآن کہندا تبارک الذی بیدہ الملک وہو ولی نہیں وہو غوث نہیں وہو قطب نہیں وہو بدار نہیں وہو اعلیٰ نہیں وہو ادنا نہیں وہو عظیم نہیں وہو خطیب نہیں وہو علی نہیں وہو علی کل شیء قدیر ایک شان مصطفیٰ دا قرآن وچ موجود ہے سانو تاں لبے گا جدو پڑھاں گے جب آپ پڑھنا ہی نہیں سوال لگا دیو ایک جملہ اور دینے چاہ گیا تھوڑا سوال لگا دیو آخری 2 منٹ رہ گئے سوال لگا دیو صاحب یہ سارا قرآن ہے نا بچے میں جدو اسی مدرسے بھیج رہے ہیں تے قاری صاحب انہوں کتنے لاندے نورانی قاعدے تے لاندے نا یہ قاعدہ صرف میں ہی پڑھیا تسا نہیں پڑھیا کسے لاندے نے میں کہ یا اللہ یہ سارا قرآن ہے تیرا جتنا جتنا کشکوری والے پڑھتے جان گے شان سنتے جان گے یہ چاہتے ہیں سانو تھوڑے ٹائم ایک شان سناؤ سبحان اللہ کہہ سنی طالب علم غور کری پہلی تختی حروف تہجی قاعدہ اوپن کرتا ہے بچہ تو پڑھنا شروع کرتا ہے الف با تا سا اللہ فرماتے ہیں میں کہتے اس بھی مصطفیٰ کا شان رکھتے ہیں الف کہنے لگا اللہ والا آ گیا بولو گے میرے نال الف کہنے لگا اللہ والا آ گیا با بولی برکت والا آ گیا تا بولی تاجدار مدینہ آ گیا سا بولی سروت والا آ گیا جیم بولی جمال والا آ گیا ہا بولی حبیب خدا آ گیا دال بولی درد مند آ گیا زال بولی زریان کلمہ پڑھان والا آ گیا را بولی رحمت للعالمین آ گیا زا بولی زمانے دا امام آ گیا سین بولی ساقی کوثر آ گیا شین بولی شاپ معاشر آ گیا سعاد بولی سعاد کہنے لگی صاحب قرآن آ گیا سعاد بولی ضعیفاں دا اثر آ گیا تو بولی
بولی طہ دی شان والا آ گیا، زہا بولی ظلم مٹان والا آ گیا، عین کہنے لگی ارشاد جان والا آ گیا، غین بولی غریباں دا آسرا آ گیا، فا کہنے لگا فخر کونین آ گیا، کاف کہنے لگا کمر دی شان والا آ گیا، چھوٹا کاف کہنے لگا کملی والا آ گیا، لام بولیا لوہ قلم تو آشنا آ گیا، لا الہ الا اللہ دا پرینا لہران والا آ گیا، میم کہنے لگی مکین گنبد خضرا آ گیا، نون بولی نورانی چہرے والا آ گیا، واہ بولی وجہ کائنات آ گیا، ہا بولی ہادی برحق آ گیا، یا بولی یسرب نو مدینہ بنان والا آ گیا۔ اللہ کی نہیں قرآن دے اندر، کی نہیں قرآن دے اندر، سب کچھ قرآن دے اندر موجود ہے، پر اسی پردے نہیں آسی بارو بار روڈا دے گلیاں جو پھر کے سی کہندے آسی عاشق رسول سا عشق بھی منا لیا سا سب کچھ کر لیا، میں ہاتھ جوڑ کے بیٹھا، میں اپنے انداز تانوں میں سبق بھی دے کے جانا چاہ رہا، تے تانوں میں ایک رستہ بھی دکھانا چاہ رہا، اللہ تانوں حیاتی عطا فرمائے، جدو تو ٹر پے گا اس رستے دے اندر تیری دنیا بھی سمجھ جائے گی، تیری آخرت بھی سمجھ جائے گی۔ آپ طالب علم دے جملے تے غور کریں، کیوں چاند میں کھوئے ہو، حضرت آخری شعر، سبحان اللہ، کیوں چاند میں کھوئے ہو، الجھے ہو ستاروں میں، میں کوئی بدلنے کا جملہ، کیوں چاند میں کھوئے ہو، الجھے ہو بازاروں میں، آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں، آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں، جبریل امی بولے سدرا کے مکی بولے، تجھ سان ہنسی دیکھا لاکھوں میں ہزاروں میں، صدے دل کو بہت ہے، صدے سمرا کم ہے، اسی لیے مجھ کو تڑپنے کی تمنا کم ہے، اب جس کے دل میں آئے وہی پائے روشنی، ہم نے تو دل جلا کے سیاب رکھ دیا، واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ یہ جڑے احباب تشریف فرمان ہے، ایک دفعہ سورۃ فاتحہ، 3 دفعہ سورۃ اخلاص تلاوت فرمائیں۔